الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي.
اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. البتہ تحقیق ہے واسطے تواڈے اللہ دے رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر بہترین نمونہ لمن کان یرجو اللہ والیوم الآخر، اس انسان لئی جو امید رکھ دے اللہ نو ملن دی اور آخرت دے دن تے یقین رکھ دے. وذکر اللہ کثیرا، اور ذکر کر دے اللہ دا کثرت دے نال. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے. لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. جو آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کیتی ہے اور اس دا ترجمہ تساں عام فہم زبان دے اندر سماعت فرمایا ہے. یہ مقام اللہ ذوالجلال والاکرام دے مقدس کلام دا 21واں پارا، سورت دا نام سورہ احزاب. اس مقام ذیشان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے مسلمانہ لئی اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو بہترین نمونہ قرار دیتا ہے کہ جیڑے لوگ دنیا اور آخرت دی کامیابی چاہندے نے، جیڑے لوگ دنیا اور آخرت دے اندر نجات چاہندے نے، جیڑے لوگ کل قیامت نو اللہ ذوالجلال والاکرام دی ملاقات چاہندے نے، انہاں واسطے بہترین نمونہ اللہ دے پیغمبر علیہ السلام نے کہ آپ علیہ السلام دی زندگی دے مطابق اپنی زندگی بسر کرو
اللہ تانوں دنیا چ بھی کامیابی دے گا، کل قیامت والے دن بھی سرخرو فرما دے گا۔ اور اللہ نال ملاقات دی امید اگر تسی رکھ دیو تے او تاں ہی پوری ہوئے گی جے تسی اپنی زندگی نبی علیہ السلام دی تابعداری دے اندر گزارو۔ اگر قیامت والے دن دی کامیابی چاہندے ہو تے تاں ہی ملے گی کہ نبی علیہ السلام دی سیرت دے مطابق اپنی زندگی بسر کرو۔ اگر اللہ دی جنت دا دخول چاہندے ہو، اللہ دی رحمت دا حصول چاہندے ہو تے او تاں ہی ملے گا کہ اپنے پاک پیغمبر علیہ السلام دی تابعداری کرو، کہ آپ دی اتباع، آپ علیہ السلام دی اطاعت، آپ علیہ السلام دی فرما برداری دے اندر میرے رب نے دنیا تے آخرت دی کامیابی اور کامرانی تے نجات رکھ دیتی ہے۔ اللہ سانو سارے انو صحیح معنی دے اندر اپنے پیغمبر علیہ السلام دی سچی تابعداری کرن دی توفیق عطا فرمائے۔ میں آج اس آیت نو اس واسطے تواڈے سامنے پڑھے ہے کہ میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا ہر پہلو مسلمانہ لئی خاص طور تے اور ساری کائنات دے لوگاں لئی عام طور تے بہترین نمونہ ہے۔ ہر انسان اگر دنیا آخرت دی کامیابی چاہندہ ہے تے میرے پیغمبر علیہ السلام دی ساری زندگی دی اتباع تے پیروی کیتی جائے۔ نبی پاک علیہ السلام دا خوشی دے موقع تے خوشی دا اظہار کرنا، نبی علیہ السلام دا غمی دے موقع تے غمی دا اظہار کرنا، نبی علیہ السلام دا منڈی دے اندر جا کے تجارت کرنا، بازار دے اندر خرید و فروخت کرنا، نبی علیہ السلام دا لوگاں دے نال معاملات کرنا، نبی علیہ السلام دا جہاد کرنا، قتال کرنا، واز کرنا، تبلیغ کرنا، دعوت دینا، نبی علیہ السلام دا سفر کرنا، نبی پاک علیہ السلام دا نکاح کرنا، آپ دا اپنی اولاد دی تربیت کرنا، نبی پاک علیہ السلام دا اپنے بچیاں نو اپنے ہتھاں نال قبر وچ دفن کرنا، نبی پاک علیہ السلام دا ہر عمل، چاہے وہ بازار وچے، چاہے وہ دکان تے وے، چاہے وہ منڈی چے، چاہے وہ گھر دے اندر ہے، چاہے وہ رشتہ داراں نالے، چاہے وہ برادری نالے، چاہے وہ خاندان نالے، اللہ نے نبی پاک دے ہر عمل نو کائنات دے لوگاں لئی بہترین نمونہ بنا دیتا ہے کہ میرے پیغمبر نو ویکھ دے چلو اور آپ دے عمل دے مطابق عمل کر دے چلو، جویں آپ نے شادیاں کیتیاں اس طرح شادیاں کرو، جویں آپ دے کر مرگ ہوئی آپ نے اظہار کیتا اس طرح تسی غمی دا اظہار کرو، جویں میرے پیغمبر نے تجارت کی تھی اس طرح تجارت کرو، جویں میرے نبی نے آپ علیہ السلام نے لوگاں نہ لین دین کیتا اس طرح تسی بھی لین دین کرو، جویں میرے پیغمبر علیہ السلام نے دنیا دے اندر زندگی بسر کی تھی اس طرح تسی بھی زندگی بسر کرو، جدوں تواڈا ہر عمل، تواڈا ہر قدم، تواڈا ہر فعل،
تواڈی ہر بات میرے پیغمبر دی سنت اور سیرت دے مطابق بن جائے گی، رب گارنٹی دیندا ہے دنیا بھی کامیاب ہو جائے گی اور کل قیامت نو بھی میں سرخرو فرما کے جنت دا داخلہ عطا فرما دیاں گا۔ لیکن یہ دے واسطے شرط ہے کہ میرے پیغمبر دی سیرت نو پڑھیا جائے، آپ علیہ السلام دے طریقے نو دیکھیا جائے، نبی علیہ السلام دی سیرت دا مطالعہ کیتا جائے۔ اے ساریاں باتاں جیڑیاں میں تمہید دے طور تے تواڈے سامنے رکھیاں نے، اے کیوں رکھیاں نے کہ آج میں ایک ایسا مسئلہ تواڈے سامنے رکھنا چاہنا، ایک ایسا موضوع تواڈے سامنے رکھنا چاہنا جدی اس وقت معاشرے دے اندر بہت زیادہ ضرورت ہے، اور ایک نہیں بیسیوں نہیں سینکڑوں کرانے ایسے نے جیڑے اس مسئلے دی وجہ تو پریشان نے، اس مسئلے دی وجہ تو کئی بچیاں کران دے اندر بیٹھیاں بڑھیاں ہو رہیاں نے شادی تو بغیر، اس مسئلے دی وجہ تو کئی جوان ایسے نے جنہ دیاں جوانیاں گزر دیاں جا رہیاں نے پر وہ شادی نہیں کر پا رہے، نکاح نہیں کر پا رہے۔ اے جڑا مسئلہ میں تواڈے سامنے میرے پیغمبر دی سنت دے وچوں آپ علیہ السلام دی سیرت دی روشنی دے اندر تواڈے سامنے رکھنا چاہنا، وہ ہے مسئلہ نکاح دا۔ بولو کا دا مسئلہ؟ نکاح دا۔ آؤ ذرا سنو، نکاح دے متعلق پہلا اے سمجھو کہ نکاح دی اہمیت کی ہے، نکاح دی فضیلت کی ہے، نکاح کرنا ضروری ہے یا کوئی ضروری نہیں، نکاح کرنا کیوں ضروری ہے، نکاح دی اہمیت کی ہے، نکاح دے فوائد کی نے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان نو ذرا توجہ نال سماعت فرما لینا۔ میں کچھ احادیث کٹھیاں کر کے لے آیا، کچھ قرآن دی آیتاں تواڈے پہ گوش گزار کرانگا۔ حضرت عبداللہ بن مسعود کہو رضی اللہ تعالی عنہ، اس روایت دے راوی نے فرماندے نے نبی علیہ السلام نے ایک دن خطبہ ارشاد فرمایا تے اس خطبے دے اندر میرے پیغمبر نوجواناں نو خطاب کردے نے تے کی فرماندے نے، حدیث دے الفاظ سن لیا جے، روایت بخاری تے مسلم دی جے۔ نبی پاک فرماندے نے یا معاشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج فإنه اغض للبصر واحسن للفرج ومن لم يستطع فعليه بالصوم فإن له وجاء۔ نبی پاک فرماندے نے یا معاشر الشباب، او جوانوں دی جماعت، اے نوجوان میرے صحابہ وچوں نوجوان ساتھیو، میرے منن والیاں وچوں نوجوانوں، اللہ دے نبی کی حکم ہے، فرمایا من استطاع منکم الباءۃ فلیتزوج، جیڑا تواڈے وچوں طاقت رکھ دے نکاح کرن دی اونوں چاہیے کہ فوراً نکاح کر لوے۔ من استطاع منکم الباءۃ فلیتزوج، جنوں نکاح دی طاقت ہے وے، جنوں نکاح دی قدرت ہے وے، فلیتزوج، انہوں چاہیے کہ نکاح کر لوے۔ اللہ دے پیغمبر کیوں نکاح کرنا کیوں ضروری ہے؟ فرمایا فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ وَأَحْسَنُ لِلْفَرَجِ، نکاح کرنا اس واسطے ضروری ہے کہ نکاح کرن دے نال انسان دیاں اکھاں وچ شرم و حیا پیدا ہو جاندا ہے، اے دیاں نگاہاں چک جاندیاں نے، غیر محرمہ ول انہاں دیاں نگاہاں نہیں اٹھدیاں۔ نکاح کرن دی وجہ تو نظراں دے اندر شرم و حیا پیدا ہو جاندا ہے، کسے دوسرے دی عورت ول تکن دی اے جناب جرت نہیں رہندی۔ فَإِنَّهُ أَغَضُّ لِلْبَصَرِ، نکاح کر لو کہ نکاح کرن دے نال اکھاں چک جاندیاں نے، اے نکاح انسان دیاں اکھاں نو چکا دیندا ہے۔ وَأَحْسَنُ لِلْفَرَجِ، تے نکاح کرن دے نال شرمگاہ محفوظ ہو جاندی
جاندی ہے، بندہ زنا تو بچ جاندا ہے، انسان بدکاری تو بچ جاندا ہے، انسان غلط کاری تو بچ جاندا ہے، انسان اللہ دیاں حداں نو پھلانگن تو بچ جاندا ہے، رب دیاں حداں نو پمال کرن تو بچ جاندا ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او جوانو جنوں طاقت فوراً نکاح کر لوے کہ نکاح کرم دے نال ایک دے دیاں اکھاں چک جان گیاں، دوسرا دی شرم گاہ محفوظ ہو جائے گی اور قرآن دے اتے عمل ہو جائے گا۔ قرآن دے کیڑی آیت تے عمل ہوئے گا جیڑی میرے رب نے سورہ النور دے اندر مسلمانہ نو حکم دیتا ہے۔ کی فرمایا ہے؟ فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی کہہ دیو، اللہ کنہ نو کہہ دیا؟ فرمایا للمؤمنین ایمان والیاں نو کہہ دیو، ایمان والے مرداں نو کہہ دیو تے ایمان والیاں عورتاں نو کہہ دیو۔ اللہ کی کہہ دیا؟ فرمایا انہاں نو کہہ دیو یغضوا من ابصارہم، اپنیاں نگاہاں نیویاں رکھیا کرن، اپنیاں نگاہاں نو نیچے رکھیا کرن، کسے غیر محرم مرد وال، کسے غیر محرم عورت وال، کسے برے تصور دے نال، برے خیال دے نال اپنیاں نگاہاں نہ اٹھان۔ ایک تے حکم دے دیو اپنیاں نگاہاں نیویاں رکھن تے دوسرا حکم دے دیو وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ، اپنیاں شرمگاہاں دی حفاظت کرن، اپنیاں شرمگاہاں نو محفوظ کر لین، بدکاری تو بچ جان، زنا تو بچ جان۔ میرے رب نے ایمان والے مرداں نو بھی ایمان والیاں عورتاں نو بھی اے حکم دیتا ہے اپنیاں نگاہاں نیویاں کر لو، اپنیاں شرمگاہاں دی حفاظت کر لو، تسی پاک تے صاف ہو جاؤ گے۔ تے اس قرآن دی آیت عمل اوتو ہوئے گا جدو میرے پیغمبر علیہ السلام دی سنت حدیث تے عمل کریں گا۔ نبی پاک فرماندے نے یا معشر الشباب من استطاع منکم الباءۃ فلیتزوج، فرمایا جیڑا تواڈے وچوں جوانو، جیڑا تواڈے وچوں نکاح دی طاقت رکھے اونوں چاہیے کہ نکاح کر لوے، او نکاح اودیاں نگاہاں چکا دے گا، اس نکاح دی وجہ تو دی شرمگاہ محفوظ ہو جائے گی۔ تے اگے میرے پیغمبر فرماندے نے وَمَن لَّمْ يَسْتَطِعْ، جیڑا طاقت نہیں رکھدا اللہ دے پیغمبر انہوں کی کرنا چاہیے؟ فرمایا فَعَلَيْهِ بِالصَّوْمِ، انہوں چاہیے روزے رکھے نفلی کسرت دے نال، انہوں چاہیے کسرت نال نفلی روزیاں دا اہتمام کرے۔ فَإِنَّ لَهُ وِجَاءٌ، اور نفلی روزے او دی جناب نفس دی او دی شہوت دی کسرت نو توڑ دیں گے، اور نفلی روزے اس انسان دیاں نگاہاں نیچیاں کر دیں گے۔ نفلی روزیاں دی وجہ تو او انسان برے خیالات تو بچ جائے گا، غلط تصورات تو بچ جائے گا، اکھاں دی او جناب بے پرواہی تو بچ جائے گا، شرمگاہ دی حفاظت ہو جائے گی۔ یا کسرت نال نفلی روزے رکھے، یا پھر اگر طاقت ہے تے نکاح کر لوے۔ اے میرے پیغمبر نے نکاح دا حکم بھی دیتا ہے، نال اہمیت بھی واضح کر دیتی ہے کہ نکاح ضرور کرو، کیونکہ نکاح دی اہمیت ہے وے اے انسان دیاں نگاہاں نیچیاں کر دیندہ ہے، اے دی شرمگاہ نو محفوظ کر دیندہ ہے، گویا اینو ایمان والا بنا دیندہ ہے، مومن تے مسلمان بنا دیندہ ہے۔ ایک حدیث میں چاہندہ ہے اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نکاح ادھا ایمان ہے، نکاح نصف ایمان ہے۔ جیڑا بندہ نکاح کر لیندہ او دا ادھا ایمان محفوظ ہو گیا۔ فرمایا انہوں چاہیے باقی دے ادھے ایمان دے متعلق اللہ کو ڈردہ رہے۔ نکاح کرن نال ادھا ایمان محفوظ، باقی دے ادھے ایمان دے متعلق رب کو ڈردہ رہے،
اور اللہ دی اطاعت تے فرما برداری کردا رہے، اللہ دی نافرمانی نہ کرے۔ اے ہے نکاح دی اہمیت بھی، اور نکاح اللہ دے پیغمبر نے کرن دا حکم دیتا ہے۔ اور لوگوں آج اگر کوئی انسان آمد ہے میں پاک رہنا چاہنا، میں صاف رہنا چاہنا، میں چاہنا میری نگاہ محفوظ رہن، میں چاہنا میرا دل محفوظ رہے، میں چاہنا میرے خیالات محفوظ رہن، میں چاہنا میرے تصورات محفوظ رہن، تے نبی پاک علیہ السلام دی اس حدیث تے عمل کرے، فوراً نکاح کر لوے۔ اے نکاح کر لوے گا، اے دیاں نکاحاں بھی محفوظ ہو جان گیاں، اے دا شرمگاہ بھی محفوظ ہو جائے گی، اے دے تصورات بھی صحیح ہو جان گے، اے دے خیالات بھی صحیح ہو جان گے۔ میرے پیغمبر نے اینا ساریاں بیماریاں دا علاج دسیا تے نکاح دسیا۔ تے آج ساڈے معاشرے دے اندر اے ساریاں بیماریاں بڑی عام نے، زنا عام ہے، بدکاریاں عام نے، بے حیائی عام ہے، فحاشی عام ہے، بیرا روی عام ہے، اور او دے اسباب دے وچوں سب تو بڑا سبب اس وقت ہے کہ 35 سال دیاں کواریاں کڑیاں گھراں بیٹھیاں نے، اور 45 سال دے کوارے منڈے کر بیٹھے نے۔ نکاح دی اہمیت دا اندازہ نہیں، نکاح کوئی نہیں کرتے۔ یہ کسی نے آکھیے نا یار تو نکاح کر لے، 3 سالاں دا تو ہو گیا تو کدوں ویاہ آندا کر لیں گے، حالے بڑی عمر پئی ہے، حالے ٹائم نہیں آیا ویاہ کرن دا، حالے نکاح دا وقت نہیں آیا۔ نکاح دا وقت کدوں آئے گا؟ جدوں ہڈاں پیراں تو رہ جائے گا، جدوں سارے حداں پار کر جائے گا۔ تے کئی ماں پیو بھی آندے نے حالے نہیں منڈے دا ویاہ کرنا، یہ کیوں؟ حالے پیراں تے نہیں کھلوتا، پیراں تے کھلو لوے پھر کران گے ویاہ۔ تے پیراں تے کھلوندا پاویں گوڈیاں تو رہ جائے، پیراں تے کھلارنے، گوڈے پاویں کام کرن نہ کرن، پیراں تے ضرور کھلونا چاہیے۔ اللہ اللہ کہو تے میں قرآن دی ایک آیت سناواں، آ جڑے پیراں تے کھلارن ٹرے نے نا تے پیراں تے کھلون ٹرے نے، آ قرآن کدی نہ پڑھیا ہوئے نا تے اللہ دی قسم قرآن انہاں واسطے کنے راہ کھول دے۔ سپارہ 18 جے سورت دا نام سورہ نور ہے، اللہ دا قرآن اعلان کرتا ہے، حکم دیندہ ہے۔ اللہ فرماندے نے وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَاللَّهُ وَاسِعٌ عَلِيمٌ۔ اللہ فرماتے ہیں وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ، اور لوگو اپنے رنڈیاں دا نکاح کر دیا کرو، جنہ دیاں بیویاں چھڑ گئیاں یا دنیا تو چلیاں گئیاں انہ دا نکاح کر دیا کرو، پاہمیں عمر دے کسے حصے دے اندر بھی ہون، اگر وہ نکاح دے قابل نے تو انہ دا نکاح کر دیا کرو۔ ہاں اگر وہ نکاح دے قابل ہی نہ ہون، ایڈا بڑا بابا ہوئے جیڑا نکاح دی خواہش ہی نہیں رکھدا، نکاح دے قابل ہی نہیں، او دا نکاح نہ کیتا جائے تو بکھری بات ہے، پر جیڑا نکاح دے قابل ہے، اگر او دی بیوی فوت ہو جاندی ہے، اگر او دی بیوی دنیا تو چلی جاندی ہے، اگر او دی بیوی او دے کلو طلاق لے کے الگ ہو جاندی ہے، او بندہ رنڈا ہو گیا ہے۔ رب نے لفظ ایام آدھا بولے ہے، اے دا معنی پنجابی جو بندہ ہے رنڈیاں دا نکاح کر دیا کرو، اینا نو رنڈے نہ رہن دیا کرو، اینا دے خیالات دی پاکیزگی، اینا دے تصورات دی پاکیزگی، اینا دے نفس دی پاکیزگی اس چیز دے اندر ہے کہ جڑا نکاح دے قابل ہے او چاہے کوارے یا او رنڈے او دا فوری طور تے نکاح کر دے ہو۔ اے رب نے قرآن میں حکم دیتا ہے دے کی آکھے ہے، فرمایا وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ، اپنے رنڈیاں دا بھی نکاح کر دیا کرو، اپنے جوان
जवाना दा निकाह कर दिया करो। ते जेड़े तुहाडे नेक गुलाम तुहाडे कोल मौजूद ने ओ लोगो अपने गुलामां दा भी निकाह कर दिया करो। अल्लाह क्यों कर दईए? ए गुलाम ते माड़े ने, अल्लाह ए रंडे ते माड़े ने, इन्हां कोल ते पैसे ही कोई नहीं, अल्लाह इन्हां कोल ते दौलत ही कोई नहीं, अल्लाह इन्हां कोल ते माल ही कोई नहीं। ए आंदे ने मुंडा पैरां ते खलोएगा फिर असीं निकाह करांगे। ए जवान कहिंदा मैं पहला नौकरी लगांगा, मैं पहला रुपये कमावांगा, मैं पहला बाहर दे मुल्क जावांगा, उथों लखां रुपये कमा के ले आवांगा, इत्थे ले आके कारोबार शुरू करांगा, फिर मैं निकाह करांगा। रब कहिंदा बड़ा ही बेवकूफ जे। अगर ए पाक दामनी इख्तियार करम दी नीयत नाल, अगर अपने नफ्स नू पाक करम दी नीयत नाल, अगर बुराई तो बचन दी नीयत दे नाल अगर ए निकाह करना चाहे, अल्लाह फरमाते ने तू निकाह कर, अल्लाह तेरे वालों की लभेगा। फरमाया इन यकूनु फुकरा युगनिहिमुल्लाहु मिन फज़लिही। अगर ए फकीर ने, अगर मोहताज ने, अगर जरूरतमंद ने, तुसी इन्हां दा निकाह कर दिओ मेरा नाम लैके, इन्हां नू गनी कर देना मैं रब दा काम है। मैं इन्हां दियां जरूरतां भी पूरियां करांगा, मैं इन्हां नू गनी भी करांगा, दौलत भी देआंगा, माल भी देआंगा। क्यों जी? आज जेड़ा तू नजरिया बनाई बैठे पैरां ते खलोवांगा ते निकाह करांगा, पैरां ते खलोएगा ते फिर मुंडे दा निकाह करना है। कोई बरादरी विचों रिश्ता लभेगा ते कुड़ी टोरनी है, ये जहेज तैयार होएगा ते कुड़ी टोरनी है। कोई साडी बच्ची दा हम पल्ला लभेगा ते कुड़ी टोरनी है, भावें घर बैठी बुढ़ी हो जाए इनू टोरना नहीं। बरादरी लभेगी ते तां टोरांगे, खानदान लभेगा ते तां टोरांगे, लभेगी ते तां टोरांगे, रुपये वाला लभेगा ते तां टोरांगे, नौकरी वाला लभेगा ते तां टोरांगे। और तू अपनी बेटी नू घर बिठा के ओनू बुढ़िया करने, ओदी निकाह दी उम्र गुजर जांदी है। रब्बे काबा दी कसम उठा के कहना मैनू डर इस बात दा कल क़यामत दा दिन होएगा, ऐसे बच्ची दे हाथ होंगे, तेरा गिरेबान होएगा, ए तेनू झंझोड़ झंझोड़ के रब दे सामने सवाल करेगी, अल्लाह पूछ मेरे बाप नू मेरी जिंदगी इन्हें क्यों बर्बाद कर छड़ी सी। ए निकाह ना करन दा नुकसान पता दे किन्ना कु है? कोई है जेड़ा अपने जवान मुंडे दी गवाही दे सके, कसम देवे कि मेरा मुंडा बिल्कुल पाक है? कोई अपनी जवान औलाद दी कसम देवे कि मेरी औलाद बिल्कुल पाक है? मेरे पैगंबर ने फरमाया जिस बच्चे बच्ची दे निकाह दी उम्र हो जाए, मां बाप अगर निकाह नहीं करते, ओ बच्चा बच्ची अगर किसी बुराई दे मुर्तकिब होंदे ने, ओदे विच बराबर दा शरीक अल्लाह मां बाप नू बनांदा है। बुराई कौन कर दी है? औलाद। गुनाह किनू मिल रहा है? मां बाप नू। इन्हां सारे मसलियां दा हल की है? बच्चा जवान होया निकाह कर दियो, बच्ची जवान होई निकाह कर दो। एक हजरत अली उल मुर्तज़ा दी रवायत बड़ी मारूफ है, मिशकात दे अंदर मौजूद है, अगरचे सनदन कोई थोड़ी कमजोर है, नबी अलैहिस्सलातु वस्सलाम दी तरफों मनकूल है। हजरत अली रावी ने, आपने फरमाया अली तीन चीज़ां दे अंदर ताखीर ना करी। अल्लाह दे नबी केड़ियां तीन चीज़ां? फरमाया मैयत हो जाए जनाजे विच ताखीर ना करी। साडे थे किसी का इंतजार करदे आ 2-2 दिन मैयत रख छड़दे ने। पुत्र आ रहा है, धी आ रही है, फलाना कुड़म आ रहा है, फलाना रिश्तेदार आ रहा है, 2-2 दिहाड़े मैयत पई रहिंदी है। ओए उन्हें आके नूं जिंदा कर लेना, ये जी मुंह वेखना, उन्हें मुंह वेख के की उन्हें कमा लेना। फरमाया मैयत हो जाए जनाजे विच ताखीर ना करी, जल्दी तो जल्दी जनाजा पढ़ के उन्होंने रुखसत कर दे ओदी मंजिल दी तरफ। नंबर 2 नमाज दा वक्त हो जाए लेट ना करी, फौरन नमाज अदा कर ले। नंबर 3 अली बच्चा बच्ची जवान हो जाए ओदा निकाह करने में ताखीर ना करी। क्यों? अगर तू ताखीर करेगा
اگر کوئی معذوری ہوئے، کوئی عذر ہوئے، کوئی معقول وجہ ہوئے تو لیٹ کیتا بھی جا سکتے، لیکن اگر بغیر کسی وجہ تو جیڑیاں وجہ تو اسی نکاح لیٹ کر چھڑنے بچیاں دے رشتہ نہیں لبدا. اے کیوں جی رشتہ کیوں نہیں لبدا؟ او جی برادری جو نہیں لبدا، اے جی ذات اپنی نہیں لبدی، اپنی ذات دے وچوں کوئی چنگا منڈا نہیں لبدا، اے کوئی کاروبار والا نہیں لبدا، کوئی جناب اونچا خاندان نہیں لبدا، کوئی حسن و جمال والا نہیں لبدا. اے جیڑیاں وجہ تو بنائی پھرنا نہ رب انہاں نو قبول کردا نہ شریعت قبول کرتی ہے. اے کوئی عذر نہیں جے نہ عذرہ دی وجہ تو اسی اپنے بچیاں نو گھر بٹھا کے بڑھیاں گھر چھڑنے ہم. رب قرآن میں کی کہہ رہے ہیں؟ فرمایا وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ. آج جیڑے لوگ اس واسطے نکاح نہیں کرتے، حالے اسی کمان جوگے نہیں، حالے ساڑے کول دولت کوئی نہیں، حالے ساڑے کول مال کوئی نہیں، حالے ساڑے کول کاروبار کوئی نہیں، حالے ساڑے کول پیسہ کوئی نہیں. رب کہندے اگر تو میری رضا دی خاطر نکاح کرنا چاہے، اگر تو پاک دامنی دی خاطر نکاح کرنا چاہے، اگر تو اپنے آپنو برائی تو بچان دی خاطر نکاح کرنا چاہے، میرا تیرے نال وعدہ ہے تو نکاح کرن والا قدم اٹھا. یکونو فقراء یغنیہم اللہ من فضلہ. اگر تو فقیر ہے اللہ تینو غنی کر دے گا، اگر تو محتاج تے ضرورت مند ہے اللہ تیریاں ضرورتاں پوریاں کرے گا، رب تیریاں مدداں کرے گا. اے تے قرآن دی آیت سنی جے، حدیث بھی سماعت فرما لو. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، روایت جامع ترمذی دے اندر جے، سنن نسائی دے اندر جے، ابن ماجہ دے اندر جے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی جے، نبی علیہ السلام فرماندے نے قال ثلاثۃ حق علی اللہ معونہم الکاتب الذی یرید الاداء والناکح الذی یرید العفاف والمجاہد فی سبیل اللہ. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے تین قسم دے افراد ایسے نے اللہ دا حق کے رب نے اپنے ہوتے فرض کر لے ہے کہ اللہ انہاں تین قسم دے بندیاں دی ضرور مدد کرے گا. اللہ دے نبیوں تین قسم دے بندے کون ہیں جنہاں دی مدد کرنو رب نے اپنے اوپر فرض کر لے ہے، جنہاں دی مدد نو اللہ نے اپنا فرض بنا لے ہے، جنہاں دی مدد نو رب نے اپنا حق بنا لے ہے. اللہ دے نبی کیڑے تین قسم دے بندے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے الکاتب الذی یرید الادا، او غلام جیڑا اپنے مالک دے نال لکھ پڑت کر لیندا ہے اینے پیسے میں تینوں دے کے آزادی حاصل کر لواں گا، تے فرمایا اللہ اس غلام دی ضرور مدد کر دے. اگر وہ آزاد ہونا چاہے رب او دی آزادی دی اندر او دے نال معاونت ضرور کر دے، اللہ او دی مدد ضرور کر دے. نمبر 2 والناکح الذی یرید العفاف، او بندہ جیڑا نکاح کرنا چاہندے اور نکاح بھی اس واسطے کرنا چاہندے کہ میں پاک ہو جاواں، نکاح اس واسطے کرنا چاہندے میریاں اکھاں پاک ہو جان، نکاح اس واسطے کرنا چاہندے میری شرمگاہ محفوظ ہو جائے، نکاح اس واسطے کرنا چاہندے میں برائی کولو بچ جاواں، نکاح اس واسطے کرنا چاہندے میں بدکاری تو محفوظ ہو جاواں. فرمایا جیڑا بندہ بدکاری تو برائی تو بے حیائی تو فحاشی تو عریانی تو بچن واسطے نکاح کرن واسطے ٹر دے، اللہ فرماندا ہے میرے تے فرض ہے کہ میں او دی مدد ضرور کراں گا. اور نمبر 3 والمجاہد فی سبیل اللہ، اللہ دی راہ وچ جہاد کرنے والا، اللہ فرماندے نے او دی مدد کرنا بھی میرے تے فرض ہے. پتہ لگا اگر کوئی اللہ دی رضا دی خاطر، پاک دامنی دی خاطر، برائی تو بچن دی خاطر، بے حیائی تو بچن دی خاطر، فحاشی تو بچن دی خاطر نکاح کر دے، رب کہندے او دی مدد کرنا میرے تے بولو فرض ہے. او دی مدد کرنا میرے تے فرض ہے، حق ہے میرا کہ میں او دی مدد کراں گا. اور دسو جی دی مدد رب کرے انہوں خرچے لوگوں تنگی آ سکتی ہے، جی دی مدد رب کرے انہوں دیگر معاملات والوں کوئی تنگی آ سکتی ہے. اصل وچ مصیبت ہے وے
نکاح نو رب نے تے بڑا آسان بنایا سی، اساں مشکل بنا چھڑے ہیں۔ مینوں اج بھی یاد ہے اسی بخاری پڑھ رہے ساں تے ساڈے استاد محترم صحیح بخاری شریف پڑھاندیاں رو پے تے روندیاں روندیاں فرمان لگے اج حالات اے ہو گئے نے، بدکاری کرنا آسان بنا دیتا گیا ہے، نکاح کرنا مشکل بنا دیتا گیا ہے۔ جس بندے نے نکاح کرنا ہے او دے کول کم از کم کوئی 15-20 لاکھ روپیہ ہوئے تے پھر وہ نکاح کر سکتا ہے، کوئی 500-600 انہیں برات کھڑنی ہے، پھر جناب انہیں کوئی 1000 بندے دی روٹی پکانی ہے، میرج حال بھی ودیا ہونا چاہیے۔ جے میرج حال ودیا نہ ہویا تے لوکی گلاں کرن گے، جے روٹی چنگی نہ پکی ہوئی تے لوکی گلاں کرن گے، لوکی تانے مارن گے، تے بچیاں والے نو وکھرا فکر ہے کہ بچی دا نکاح کرنا ہے تے جہیز چنگا ہونا چاہیے، ٹی وی وچ ہونا چاہیے، فریج ہونی چاہیے، اے سی جناب وچ ہونا چاہیے، صوفے کرسیاں منجیاں وچ ہونیاں چاہیے نے، اے جناب شو کیس ڈریسنگ ٹیبل ہونا چاہیے، الماریاں ہونیاں چاہیے نے، نال اساں اپنے جوائی نو گڈی بھی تے دینی ہے نا، موٹر سائیکل دینی ہے، کار دینی ہے، انہوں کوٹھی تے بنگلے دی چابی بھی دینی ہے۔ اے ساریاں جڑیاں ہندوؤں دیاں رسماں نے، غیر مسلماں دے جڑیاں رسماں نے، اور مسلمان تو انہاں نو اپنا کے اپنے واسطے خود مشکلات پیدا کیتیاں نے، وگرنہ رب نے جڑا دین تینوں دیتا ہے اس دین دے اندر نکاح کرنا کوئی مشکل نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام بیٹھے نے، ایک آن والی بی بی آمدی ہے، آکے آمدی ہے سونیا میں چاہنی ہاں کہ تسی میرے نال نکاح کر لو، میں اپنا آپ تو آٹے اتے اللہ دے پیغمبر قربان کرنی ہاں، میں تو آٹے واسطے اپنے آپ نو اللہ دے نبی وقف کرنی ہاں، تسی میرے نال نکاح کر لو۔ تے میرے پیغمبر علیہ السلام نے ارادہ ظاہر نہیں کیتا نکاح دا، ایک صحابی اٹھیا، اٹھ کے کہنے لگا سونیا جے تساں اس عورت نال نکاح نہیں کرنا مینوں نکاح کروا دیو، مینوں نکاح دی ضرورت ہے۔ نبی پاک علیہ السلام نے انہوں اے نہیں پوچھیا دس تیرے کول کوٹھی ہے کہ نہیں، تیرے کول بنگلہ ہے کہ نہیں، تیرے کول مکان ہے کہ نہیں، تیرے کول گڈی ہے کہ نہیں، تیرے کول سواریاں ہیں کہ نہیں، تیرا بینک بیلنس کنے، تیری دولت کنی ہے، تیرا کاربوا کس طرح دا ہے، نہیں پوچھیا۔ نبی پاک فرماندے نے حق مہر دین واسطے کچھ ہے ہی، آندہ سونیا کوئی شے نہیں، فرمایا کوئی چیز ہوئے، آندہ سونیا کوئی شے نہیں، فرمایا کوئی سونے دی انگوٹھی ہوئے، آندہ نہیں، فرمایا چاندی دی انگوٹھی، آندہ نہیں، فرمایا کوئی لوہے دی انگوٹھی، آندہ سونیا ہو بھی نہیں۔ نبی پاک فرماندے نے قرآن دیاں سورتاں کنیاں یاد نہیں، فرمایا سونیا فلانی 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 سورت یاد ہے، فرمایا میں تیرا نکاح اس عورت دے نال اس حق تے کرنا کہ تو انہوں سورتاں یاد کرا دیں، اے سورتاں ہی حق مہر نے۔ میرے پیغمبر نے نکاح کر کے بی بی نو نال ٹور دیتا، نہ حال بک ہوئے، نہ میرج حال لگے، نہ لکھاں دے ہزاراں دیاں براتاں آئیاں، نہ روٹیاں پکیاں، نہ ایتھے ناچ گانے ہوئے، نہ ٹول ٹمکے بچے، نہ ہندوؤں والیاں رسماں ہوئیاں، نہ مہندیاں رچائیاں گئیاں، نہ ایتھے جناب ڈانس ہوئے، نہ ایتھے خسرے نچے۔ بیٹھیاں بیٹھیاں میرے پیغمبر نے نکاح پڑھا کے بی بی نو نال ٹور دیتا، وہ اپنی زندگی پہ بسر کر دینے۔ آج جیڑیاں وجہ تو اپنا نکاح لیٹ کری ہونے تے ساریاں ہندوؤں دیاں رسماں نے، انہاں دا اسلام نال کوئی تعلق نہیں۔ رمضان دا مہینہ آ رہا ہے نا، تے رمضان چے ہو جے مسئلے بڑے پوچھے جاندے نا، اگے پیچھے بھی بڑے پوچھے جاندے، اے مولوی جی فلانے بندے نے اپنی بچی دا نکاح کرنا ہے، وہ انہیں جوگا نہیں تے اسی زکاة مال وچوں دی بچی دا نکاح کر دئیے، کیڑے مال وچوں؟ اچھی بولے آجے ذرا مسئلہ ایک حل ہو جائے، کہا دے وچوں؟ زکاة وچوں بچی دا نکاح۔ میں کیا بچی دے نکاح ہوتے تے خرچہ ہی کو نہیں ہوندہ، تو زکاة کتھے دینا چاہنا ہے؟ کیوں جی بچی دے نکاح دے کو خرچہ ہوندہ ہے؟ بچی دا نکاح کرنا ہوئے اے جی روٹی نہیں پکانی، میں کیا اسلام میں بچی والے نو روٹی پکان دا کوئی مسئلہ کسے جگہ لکھے آ نہیں، وہ تے بچے دی ذمہ داری ہے، جیڑا برات لے کے آ رہا ہے، جیڑا مہمان لے کے آ رہا ہے، روٹی دا انتظام پہنا کرے۔ اسلام میں بچی والے نو روٹی کھوان دی پابندی کوئی نہیں۔
تو میں کہ اسلام نے تے پابندی ختم کر دیتی ہے، تو زکات کتھے دے رہے ہیں؟ یہ جی کو جہیز وغیرہ بھی تے تیار کرنا ہے۔ میں کہ جہیز کیڑی سنت و ثابت ہے؟ لوگ پھر مثال دیندے نے، ایک نکاح وچ رکاوٹ ہے بھی اے جی جہیز دینا، جہیز اے ایسی لعنت ہے جن نے چنگے پلے کراں دیاں بچیاں نو بڑھیاں کر چھڑیا کراں دے اندر، ماں پیو نکاح کرن جو کہ نہیں۔ کیوں؟ جہیز کوئی نہیں، ساس مینے مارے گی، ساس تانے دے گی۔ اور جہیز دسو، میں تو آڑے کو سوال کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کنیاں شادیاں کی تیاں؟ 13 شادیاں۔ کنیاں کی تیاں؟ 13۔ اور جدو میرے پیغمبر علیہ السلام دنیا تو رخصت ہوئے، میرے پیغمبر علیہ السلام دیاں 9 بیویاں موجود نے۔ اور میں تو آڑے کو سوال کرنا، میرے نبی نے جنہ خاندانہ چ نکاح کیتے ہو ماڑے سن؟ ام حبیبہ نال میرے نبی نے نکاح کیتا، ابو سفیان مکے دا سردار ہے، او دی بیٹی ہے ام حبیبہ۔ ابو سفیان مکے دا سردار، او دی بیٹی ہے ام حبیبہ۔ میرے نبی نے نکاح کیتا، کنہ جہیز لیا؟ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ مکے دی مالدار تاجرہ عورت ہے، نکاح کیتا، کنہ جہیز لیا؟ میرے پیغمبر علیہ السلام نے ابو بکر امیر ترین آدمی ہے مدینے دا، مکے دا بھی تے مدینے دا بھی امیر ترین آدمی، اونا دی بیٹی عائشہ نال نکاح کیتا، کنہ جہیز لیا؟ میرے پیغمبر دا صحابی عمر فاروق متوسط طبقے نہ تعلق رکھ دینے، اچھے خاصے کھان پین والے کرانے نے نال تعلق رکھ دینے، اونا دی بیٹی حفصہ نال نکاح کیتا اور کنہ جہیز لیا؟ میرے پیغمبر نے اپنی 4 بیٹیاں ویائیاں۔ میرے پیغمبر علیہ السلام نے حضرت زینب دا نکاح کیتا، عثمان بن ابی العاص بن ربیع نال سرداروں دی اولاد سی، کنہ جہیز دیتا؟ میرے پیغمبر نے رقیہ تے ام کلثوم دا نکاح کیتا، حضرت عثمان نل مدینے دا امیر ترین انسان عثمان ہے، کنہ جہیز دیتا؟ میرے پیغمبر نے حضرت فاطمہ دا نکاح کیتا حضرت علی دے نال، اے علی ماڑے بندے سن، دولت دے لحاظ نال کمزور سن، میرے پیغمبر نے فاطمہ نو کنہ جہیز دیتا؟ آج لوکیا جڑے نہ جہیز دی لعنت نو گلے جنہ پایا ہے، اے مثال دے جی حضرت فاطمہ نو نبی پاک نے جہیز دیتا۔ میں کی جہیز دیتا؟ اے 2 مٹکے دیتے، نبی پاک نے چکی دیتی، اللہ دے پیغمبر نے تھلے وچھان واسطے ایک چٹائی دیتی، رب دے پیغمبر نے اے جی اے جہیز نہیں، نبی پاک نو اے نہیں تاک اسی ہونا اے نہیں دے دیتا، سانو چوکھی اسی چوکھا دے دینے ہیں۔ میں گیا میری شن گل، نبی علیہ السلام ایک اشارہ کر دے دولت دے انبار لگ جاندے، اور لگ دے کہ نہ لگ دے؟ ایک اشارہ فاطمہ نو لکھا نہیں، کروڑا نہیں، اربا دا سامان دے سکتے میرے پیغمبر۔ تو آنا جہیز دیتا، تینوں پتا کوئی نہیں، جاہل ہے تو۔ نبی پاک نے فرمایا علی میں تیرا نکاح فاطمہ نال کرنا چاہنا۔ فاطمہ نو پوچھیا تینوں علی نال نکاح منظور ہے؟ فرمایا سونیا منظور ہے۔ حضرت علی نو فرمایا علی نکاح کرنا چاہنا، کوئی شے کول ہے ہی حق مہر دین واسطے؟ اے اللہ دے نبی میرے کول تے کوئی شے نہیں، میرے کول کوئی شے نہیں۔ نبی پاک نے فرمایا فرانی زرہ جڑی جنگ جو پانا ہے وہ کتھے ہی؟ اے ہوتے کار پئی ہے۔ فرمایا لے کے آ، زرہ مغوائی، زرہ کی ہے کہ جنگی لباس ہے، او مغوایا، مغوا کے میرے پیغمبر نے بازار وچ بھیجیا، انہوں فروخت کیتا، فروخت کر کے او دے وچوں جڑے پیسے حاصل ہوئے، کچھ پیسے حق مہر دے طور تے اماں جی فاطمہ نو دیتے، تے باقی دے پیسیاں دے نال 2 مٹکے خریدے، ایک چکی خریدی اور چٹائی خریدی اور چھوٹا موٹا سامان خریدیا، اور جنوں تو فاطمہ تو زہرا دا جہیز بنائی پھرنے، اے جہیز میرے پیغمبر نے اپنے کوڑوں نہیں بنایا، علی دے پیسیاں دے نال بنا کے علی نو واپس کر دیتا ہے۔ دسیا کیے کہ شادی دے اتے بچی نو گھر وسان واسطے گھر تے گھر دا سامان، اے ذمہ داری بچی والیاں دی نہیں، کی دی ذمہ داری ہے؟
بولو یہ اس مرد دی ذمہ داری ہے جڑا نکاح کر رہے ہیں. ادھی گل لوکی دس دن اے جی فاطمہ نو جہیز دیتا, اور فاطمہ نو میرے نبی نے جو بھی دیتا علی دے پیسیاں تو لے کے دیتا. اے جیڑی جہیز دی لعنت ہے خدا را چھڑ دیو. اے چھڑا گے کیویں؟ تساں تے کہنے لو جی اسی چھڑ دینے ہیں, تسی تے چھڑ دیو گے, تے جیڑے لین والے نے تے دین والے نے او کیویں چھڈن گے؟ او کوئی مالدار بندہ ہوئے او اعلان کرے میں اپنے بچے دا نکاح کرنا, میں کسے دی بیٹی لے کے آنا, مینوں جہیز دی ضرورت نہیں, تے نال اے شرط قائم ہے, نال اس بات دی گارنٹی دے وے کہ میں جیڑی بچی نو ویاہ کے کر لے کے چلا ساری زندگی میری بڈھی انہوں تانا نہیں دے وے گی کہ ماں پیے دے کرو لے کے کی آئی نہیں. بچیاں دے والدین مجبور نے. کیوں مجبور نے؟ جے نہ دین تے سساں جین نہیں دین دیاں, ساہ نہیں لین دین دیاں, سکھ دا ساہ نہیں لین دین دیاں. تے جے اینا نو بندہ پوچھے تیری جو بیٹی ہوئے تے تو نہ دین جوگی ہوئے تے تو بچی نو شادی ہوتے کریں گی, تے جے تیری بچی نو ساس مینے مارے تے دس تیرا کی حال ہوئے گا. تو کسے دی بچی نو مینے مارن تو پہلے سوچ لے اگر تیری بیٹی اس جگہ تے ہندی تیرا کی حال ہندا. آج جہیز دی لعنت ایک بہت بڑی رکاوٹ ہے نکاح دے اندر. ایک نہیں بیسیوں نہیں سینکڑوں بچیاں ایسیاں نے جیڑیاں کراج بیٹھیاں بڑیاں ہو چلیاں نے, نکاح نہیں ماں پیو کر دے. کیوں؟ جہیز کوئی نہیں, سامان دین جو کہ پیسے کوئی نہیں, زکاتہ مانگ دے پھر دینے, لوکاں کو تامن لیں دے پھر دینے. اور لوگوں اے دا اسلام نال کوئی تعلق نہیں. اگر کوئی تعلق ہوندا تو میرے پیغمبر اپنیاں بیٹیاں نو نہ دین دے. اگر اسلام نال دا تعلق ہوندا تو میرے نبی نے ایڈے ایڈے اچے خاندانہ جو رشتے کیتے نے اپنے آپ نکاح کیتے نے, اور میرے پیغمبر انہاں کولو حق جناب نہ لیں دے جہیز, پر میرے نبی نے لیا بھی نہیں دیتا بھی نہیں. اور لوگوں آؤ اس بے حیائی نو ختم کرو, اس غلط رسم نو ختم کرو, اس خرافات نو ختم کرو. نہ جہیز لو نہ دیو, اے دا بائیکاٹ کرو, اے دے خلاف ایک تحریک چلاؤ, اور لوکاں نو دسو کہ اسلام دے اندر ایسا کوئی معاملہ نہیں. اسلام وچ نکاح کرنا آسان ترین عمل ہے, کوئی مشکل نہیں نکاح کرن دے اندر. نکاح نو آسان بناؤ, برائی نو مشکل بنا دیو. لیکن یہ کدوں ہوئے گا؟ جدوں اسی کران گے. تے جے میں خطبہ دے چھڑیا تسی سن کے ٹر گئے, نہ میں عمل کیتا نہ تساں عمل کیتا, تے اے دے کام تے عمل ہوئے گا؟ نہیں ہوئے گا. ذہن سازی کرو, لوگاں نو سمجھاؤ, لوگاں دا ذہن بناؤ, نکاح نو عام کرو, برائی نو ختم کرو. ایک اے رکاوٹ ہے نا, ایک رکاوٹ کی سی, اے منڈا کماندہ نہیں, پیسے کوئی نہیں, طاقت کوئی نہیں. رب کہندا تو نکاح کر, طاقت تینوں میں دے آنگا, غنی تینوں میں کرانگا, دولت میں دے آنگا. اور دوجی رکاوٹ اے جی جہیز کوئی نہیں, اور جہیز دا اسلام نال تعلق ہی کوئی نہیں, جہیز دا دین نال تعلق ہی کوئی نہیں. اے بھی بائی کاٹے دا بھی کر دے ہو, اے دا اسلام نال کوئی تعلق نہیں جے. اور رہی گل لمبے چوڑے خرچیاں دی, اے بھی سارے اساں اپنے سر تے آپ پائے نے. اسلام تو کوئی ایسا معاملہ ثابت نہیں جے. میں دلیل دینا, اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نکاح کر دے, مدینے دے اندر رہ کے نکاح کر دے. میرے نبی نو پتہ نہ ہوندا کہ نکاح کر لیا ہے. آکھو گے دلیل پیش کر. اللہ دے پیغمبر علیہ السلام دے ایک صحابی نے, حضرت جابر کہو رضی اللہ تعالی عنہ, نبی پاک ایک سفر تو واپس آ رہے نے, تے سفر تو واپس آندیا اللہ دے پیغمبر نو حضرت جابر فرماندے نے, اللہ دے نبی میں نکاح کر لے ہے. نبی پاک فرماندے نے کدے نال نکاح کیتا ہی, کسے کمواری لڑکی نال یا کسے
तलाक वाली या किसी बेवा दे नाल आखन लगे सोनिया सैयबा औरत दे नाल निकाह कीता है, खामंद वाली औरत बेवा सी या मुतलका सी ओदे नाल निकाह कीता है। अल्लाह दे पैगंबर फरमांदे ने कुवारी नाल क्यों नहीं निकाह कीता? आखन लगे सोनिया मेरियां भैनां ने जवान, अगर मैं किसी कुवारी बच्ची नाल निकाह कर लेंदा ते ओ भी उन्हां दे नाल दी बन जांदी, उन्हां दी तरबियत ना कर पांदी। इस वास्ते मैं किसी मुतलका या बेवा औरत नाल निकाह कीता है, उन्हें कुछ 4 दिन खामंद कोल गुजारे ने, ओ कम अज कम मेरियां भैनां दी तरबियत चंगी कर लवेगी, मेरे घर दी रखवाली सही कर लवेगी। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत जाबर ने दसिया ते मेरे पैगंबर नूं पता लगा कि जाबर ने निकाह कर लिया है। और जब तक दसिया नहीं हजरत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने च रहिंदे ने, कोल जाबर रहिंदा है, करीब करीब घर ने, छोटा जिहा मदीना, पर अल्लाह दे नबी नूं जाबर दे निकाह दा नहीं पता। एदी वजह की है? एदी की वजह है? जरा गौर ते करो। हजरत अब्दुल रहमान बिन औफ आए मेरे पैगंबर अलैहिस्सलाम दे कोल ते कपड़ियां ते ज़ाफ़रान दा रंग लगा है। आप फरमांदे ने अब्दुल रहमान आ ज़ाफ़रान लगा है तेरे कपड़ियां दे, खैर है ना? क्योंकि ज़ाफ़रान मर्दां वास्ते जायज़ नहीं, ज़ाफ़रान ते औरतां दी खुशबू है, बतौर मेहंदी दे इस्तेमाल हुंदा है, मर्दां वास्ते इनू रंग दा इस्तेमाल करना जायज़ नहीं। अल्लाह दे नबी फरमांदे ने अब्दुल रहमान तेरे कपड़ियां दे ज़ाफ़रान लगा है। सोनिया मैं निकाह कीता है ते उस वजह तो किधरे कपड़ियां नूं ज़ाफ़रान लग गया है, मैनू नहीं पता लगा किथों लगा है। नबी पाक फरमांदे ने अच्छा निकाह कर लिया ही? जी अल्लाह दे रसूल मैं फलां कबीले दी औरत दे नाल ऐना हक महर दे के मैं निकाह कर लिया, ऐना मैं सोना दे के हक महर दे अंदर ते निकाह कीता है। ते नबी पाक फरमांदे ने अच्छा औलिम बलाओ बेशातिन, चल हुण निकाह कर ले ते वलीमा भी जरूर करी, भावें एक बकरी ज़बह कर गई करी। अब्दुल रहमान बिन औफ मदीने च रह के निकाह करन, और पता जी अब्दुल रहमान बिन औफ कौन है? मदीने दियां मालदार शख्सियात चो एक शख्सियत हजरत अब्दुल रहमान बिन औफ रजी अल्लाह हो। इन्हां दा माल कसीर तादाद के अंदर मदीने दी मालदार हस्ती हजरत अब्दुल रहमान बिन औफ मालदार ताजर, पर निकाह कीता ते नबी पाक नूं भी नहीं पता लगा कि अब्दुल रहमान ने निकाह कर लिया है। यानी की मतलब है? सहाबा निकाह उते ढोल ऊंची बोलो लाइटिंग नहीं सन करते, उथे जहेज दे रौले नहीं सन पेंदे, उथे जनाब 20 उथे 100 200 बंदा बरातां विच नहीं सी आउंदा, उथे लम्मे चौड़े तंबू कनातां लग के प्रोग्राम नहीं सन हुंदे, सादगी नाल निकाह हुंदे सन। मेरे पैगंबर ने निकाह कीते ने, सादगी नाल कीते ने, मेरे नबी दे सहाबा ने निकाह कीते ने ते सादगी नाल कीते ने। और तुसां अज निकाह नूं इन्ना मुश्किल क्यों बना दिता है? फिर जाता बरादरियां लभदे फिरदे, यह जात दा लभे ते करिए, जात दा लभे ते करिए। मेरे पैगंबर ने सारे जात च कीते सन। नबी पाक ने हजरत शफिया नाल निकाह कीता। हजरत शफिया साबका यहूदी सन, यहूदी जनाब उन्हां दी यहूदियां दी ओ बेटी सी। मेरे पैगंबर अलैहिस्सलाम को लौंडी बन के जंग दे अंदर आई, आपने उन्हों आज़ाद करके ते निकाह कर लिया। मेरे पैगंबर ने तो नहीं वेखिया कि मेरी बरादरी नहीं, मेरी जात नहीं, मेरा खानदान नहीं। मेरे पैगंबर ने मारिया किबतियां नाल निकाह कीता। अल्लाह दे नबी दा ओदे विचों बेटा इब्राहिम ही पैदा होया। ए मारिया किबती कबीले दे नाल ताल्लुक रखदी है। ये मेरे नबी दा खानदान नहीं, बरादरी नहीं। मेरे पैगंबर ने जवैरिया नाल निकाह कीता। मेरे नबी दा खानदान नहीं, बरादरी नहीं, जात नहीं। और जे मेरा पैगंबर तुहाडे सारियां दा रहबर ते रहनुमा गैर बरादरी च निकाह कर सकदा है, गैर जात विच निकाह कर सकदा है, दस तू किन्नू नमूना बनाई फिरना है? और अल्लाह ने ते अपने नबी नू तेरे वास्ते नमूना बनाया सी। आज निकाह विच ए भी रुकावट, यह जी बरादरी जो नहीं लभदा पिया, साडी जात दा नहीं, साडा खानदान नहीं, साडा हम पल्ला नहीं, हम पल्ला साडा हम, अच्छा जी साडा हम पल्ला नहीं। तो यदी भी एक गल सुना दिया,
اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رب نے آپ دوتے قرآن نازل کیتا. قرآن کی اتاریا؟ فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر. اللہ فرماتے ہیں او کائنات ہو لوگو اتقوا یا ایھا الناس، او کائنات ہو لوگو انا خلقناکم من ذکر و انثی، اساں تانوں ایک بندے تے ایک عورت تو پیدا کیتا ہے، ایک مرد تے ایک عورت تو اساں تانوں ساریاں نوں پیدا کیتا ہے. آدم تے حوا تو اساں تانوں ساریاں نوں پیدا کیتا ہے. تواڈے ساریاں دے ماں باپ ایک آدم تے حوا نے. وجعلناکم شعوبا وقبائل، اساں تانوں خانداناں تے قبیلیاں دے اندر تقسیم کر دیتا ہے. مختلف خاندان بنا دیتے نے، مختلف قبیلے بنا دیتے نے، مختلف برادریاں بنا دیتیاں نے. اللہ کادے واسطے مختلف برادریاں بنائیاں نہیں؟ ساریاں دا ماں باپ تے ایک ہی ہے. اللہ ساریاں دا باپ بھی ایک ہی ہے، ساریاں دی ماں بھی ایک ہی ہے. اللہ پھر برادریاں مختلف کیوں؟ اللہ خاندان مختلف کیوں؟ رب کہندا ہے اس واسطے بنائیاں نے لتعارفوا، تاکہ تسی آپس وچ پہچان کر سکو، تاکہ آپس دے اندر تسی پہچان کر سکو آ ساڈا فلاں برادری دا پائی ہے، آ ساڈا فلاں خاندان دا پائی ہے، آ فلاں نسل تو چلے آ رہے ہے، اے فلاں نسل تو چلے آ رہے ہے. اے تے صرف تعارف واسطے میں برادریاں تے خاندان بنائے نے، اس واسطے نہیں بنائے کہ تسی فخر کرو اسی بڑے اونچے اننے آ، فلانے بڑے نیویں نے، اسی بڑے عالم آ، فلانے بڑے ادنا نے، اسی بڑے عالم آ، فلانے بڑے کم تر نے، فلانے تے کمی نے، فلانے تے ماڑے نے، فلانے تے انج دے نے، فلانے تے انج دے نے. میں فخر کرن واسطے یا دوسرے نو حقیر بنان واسطے برادریاں خاندان نہیں بنائے. میرے نزدیک برادریاں دی کوئی حیثیت نہیں، خاندانہ دی کوئی حیثیت نہیں. اللہ تیرے نزدیک کا دی حیثیت ہے. فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، میرے نزدیک حیثیت ہے تے تقوی دی حیثیت ہے، میرے نزدیک حیثیت ہے تے پرہیزگاری دی حیثیت ہے، میرے نزدیک حیثیت ہے تے ایمان دی حیثیت ہے، میرے نزدیک حیثیت ہے تے اسلام دی حیثیت ہے، میرے نزدیک حیثیت ہے تے دین دی حیثیت ہے. تو آٹے وچوں میرے نزدیک سب نالوں معزز او ہے جدی اندر ایمان زیادہ ہے، تقوی زیادہ ہے، پرہیزگاری زیادہ ہے. رب کہندا ہے میں تے صرف تعارف واسطے پہچان واسطے برادریاں بنائیاں سن، اور تساں انہاں برادریاں دی وجہ تو نکاح نو جناب روک دیتا ہے. اے جی برادری نہیں لبدی، نکاح نہیں کرنا، خاندان نہیں لبدا، ذات ساڈی نہیں، نکاح نہیں کرنا. دو حدیثاں سناواں تے بات ختم کراں. یہ بات تے مکدی نہیں، انیاں ساریاں بیماریاں نے ساڈے معاشرے چ. نبی علیہ السلام دا ایک فرمان سن لو. آپ فرماندے نے تنکاح المرأۃ لاربعین، اور لوگوں عورت نال نکاح چار چیزاں دی وجہ تو کیتا جاندا ہے. کیڑیاں کیڑیاں؟ چار. کنیاں؟ چار. کیڑیاں کیڑیاں؟ نبی پاک فرماندے نے پہلی چیز لمالہا ولحسنہا ولجمالہا ولدینہا، عورت نال نکاح کیتا جاندا ہے مالدار ویکھی جاندی ہے، مالدار خاندان ہونا چاہیے. کئی جوان آندے نے او جی میں تے کسے امیر گھر ویاہ کرنا ہے، میں کسے امیر گھر. ماں پیو نے تربیت ہو جی کیتی ہے، شعور وچ چیز ہے امیر گھر ویاہ کرانگا تے کچھ لے کے ہی آئے گی نا، کچھ لبے گا ہی نا. امیر گھر میں ویاہ کرنا ہے. نبی پاک فرماندے نے مال دی وجہ تو نکاح کیتا جاندا ہے، حسن و جمال دی وجہ تو نکاح کیتا جاندا ہے، خوبصورتی لبی جاندی ہے. نمبر 3 او دا حسب و نسب اچا خاندان ویکھیا جاندا ہے. نمبر 4 دین دی وجہ تو نکاح کیتا جاندا ہے.
کسی بھی عورت نال 4 وجہ تو نکاح کیتا جاندہ ہے. مال دی وجہ تو, حسن و جمال دی وجہ تو, اچھا خاندان دی وجہ تو, تے نمبر 4 دین دی وجہ تو. اے چارے گلاں دس کے نا تے نبی پاک فرماندے نے فَظْفَرْ بِذَاتِ الدِّین, او میرے منن والے ہو تسی دین نو ترجیح دے آجے. کنو ترجیح دے آجے؟ دین نو. مال نہ ویکھے آجے, حسن و جمال نہ ویکھے آجے, اچھا خاندان نہ ویکھے آجے. کسے مارے کر نکاح کر لئی پر دین لب کے نکاح کری, دین لب کے نکاح کری. اور میں اکثر کیا کرنا, سامنے بیٹھے نا بھائی امین اور بٹ صاحب حافظہ اللہ, اللہ انہاں دی زندگی دراز فرمائے. انہاں پوچھو رشتے کراندے نے, انہاں پتہ ہے, انہاں رشتیاں لے پتہ کی اندے نے, پاجی کو منڈا چنگا لبے آجے, کو کھاندا پیندا کرانا ہوئے. کیوں جی؟ ایک کٹ بندے نے جڑا انہوں آکھن گے کو نمازی بھی لبے آجے. پوچھ لو منہ دے بیٹھے جے, چوکھیاں دا ایکھیا کھاندا پیندا ہوئے, گھر بوا چنگا ہوئے, مال چنگا ہوئے, دکان چنگی ہوئے. انہوں کدی کسے پوچھیا منڈا نماز بھی پڑھ دے کہ نہیں, منڈا شرک تے نہیں کرتا, منڈا غیر اللہ دا پجاری تے نہیں, کوئی نہیں پوچھتا. پر نبی پاک کی فرماندے نے فَظْفَرْ بِذَاتِ الدِّین, تو مال نہ ویکھی, حسن و جمال نہ ویکھی, تو اچھا خاندان نہ ویکھی, اللہ دے نبی کی ویکھاں فرمایا دین ویکھی, دین نو ترجیح دیویں. ایک روایت ہے جے, ایک اور سن لو. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, آپ فرماندے نے اذا خاطب الیکم, اذا خاطب الیکم من ترزون دینہ وخلقہ فزوجوہ اللہ تفعلوہ تکن فتنة فی الارض وفساد عریض. جامع ترمذی دی روایت ہے, نبی پاک فرماندے نے جی تو توانو کوئی بندہ نکاح دا پیغام دے وے, اذا خاطب الیکم, آوتے میریاں ماما پہنائیاں نے توجہ نہ لے بھی خطبہ سماعت فرمان. اینا دیاں بھی اے خواہشہ, کئی کڑیاں دا اللہ دی قسم مینوں آ کے لوگ دس دینے اے جو نکاح نہیں, میں کیوں نہیں نکاح ہویا, اے جننے بھی رشتے آئے نے نا کڑیاں دی مینوں نہیں پسند, مینوں نہیں پسند, مینوں نہیں ہو رہے نے. کیڑا کو مغل بادشاہ لبنے, مینوں نہیں پسند, مینوں نہیں پسند, مینوں نہیں پسند. اے دا منہ انج دے, اے دے ہاتھ انج دے نے, اے ویندا انج, اے دا رنگ انج دے, اے دے جناب چال چلن انج دے, اے دے قدم صحیح نہیں, اے اٹھدا صحیح نہیں, اے بیندا صحیح نہیں. بڑھیاں ہو جاندیاں نے ہوئی کم کر دے کر بیٹھیاں. نبی پاک فرماندے نے اذا خاطب الیکم من ترزون دینہ وخلقہ, فرمایا جدو کوئی ایسا بندہ تو اڈے کر نکاح دا پیغام بھیجے جدا دین صحیح ہے تے اخلاق صحیح ہے. دو چیزاں دسیاں میرے نبی نے, جدا دین صحیح ہے تے اخلاق او دا پتہ کر لو. دیندار بندہ صحیح ہے, مسلمان ہے, مومن ہے, مشرک تے نہیں, بے ایمان تے نہیں, کافر تے نہیں, دین صحیح ہے دا صحیح ہے. نمبر 2 یہ پتہ کر لو اے دے وچ کوئی بد اخلاقی تے نہیں پائی جاندی, کوئی برائی ایسی تے نہیں پائی جاندی جدا تعلق بد اخلاقی نال ہوے, کوئی پیڑے جگہ تے اٹھن بیٹھن تے نہیں, شرابی تے نہیں, جواریہ تے نہیں, حرام خور تے نہیں. فرمایا جدا دین صحیح ہے, جدا اخلاق صحیح ہے, جدو بندہ تو نکاح ہم بھیجے تو آڈے کر دے اندر او دا نکاح دا پیغام قبول کر لو, نکاح کر لو. اوتے خاندان نہ ویکھو, برادری نہ ویکھو, دولت نہ ویکھو, دین ویکھو, اخلاق ویکھو, نکاح کر لو. اللہ تفعلوہ تکن فتنة فی الارض وفساد عریض. اگر تسی نکاح نہ کرو گے زمین دے اوتے فتنہ پھیلے گا تے لمبا چوڑا فساد پھیلے گا. آج فتنہ پھیلے کہ نہیں پھیلے, اور دسو پھیلیا کہ نہیں پھیلیا, لمبا چوڑا فساد موجود ہے کہ نہیں موجود. اگر نکاح تو منہ موڑیں گا تو یہی حالات ہوں گے. آؤ معاشرتی طور پہ سارے مل کے اس مسئلے دا حل اسی تلاش کریے, اور دا حل کیے اللہ دا قرآن پڑھو تے امام الانبیاء دا فرمان. جو قرآن کہیں دے او دیتے عمل کر, جو حدیث کہیں دی او دیتے عمل کر. چھڑ دے ہندوان دی نقل کرنا, چھڑ دے یہودیاں عیسائیاں دی, اور جنہ دی نقل کر کے تو آج دی لعنت گل پائی ہونا ہے نا, او تے جہیز تو انجی توبہ کری ہوندے نے. آپ پڑھو جا کے
ہندوستان دے حالات تو ویکھو، اوتھے مختلف ملکاں دے اندر، ہندوستان، بنگلہ دیش، دیگر ممالک دے اندر باقاعدہ ایسیاں تحریکاں نے، باقاعدہ ایسے لوگ موجود نے جیڑے جہیز دے خلاف باقاعدہ پروگرام ترتیب دے رہے ہیں، او دے خلاف قوانین بنا رہے ہیں، او دے خلاف پروگرام منصوبے بنا رہے ہیں تاکہ جہیز دی لعنت ختم ہوئے تے جیڑیاں بچیاں جہیز دی وجہ تو گھراں دے اندر بیٹھیاں بڑھیاں ہون رہیاں نے انہاں تے نکاح ہون۔ اے جنہ دی تو نقل کر کے ایک کم شروع کیتا ہے نا، او تے توبہ کری ہوندے نے تے تو اینو جفے ماری ہوندے ہیں۔ تیرے کر لمبی چوڑی لسٹ جاندی ہے، نکاح تو کرنا ہوئے نا منڈے دا تے تو لسٹ بنا کے دینا ہے، فلانی شے بھی ہونی چاہیے، فلانی بھی ہونی چاہیے، فلانی بھی ہونی چاہیے، فلانی بھی ہونی چاہیے، فلانی بھی ہونی چاہیے۔ تو نکاح کر لگا گا، سودا کر لگا کسے شے دا؟ پھر بدبختی دا عالم ہے وے۔ دھیان کریا جے، میرج حال، عمر میرج حال کروانا جی، عمر میرج حال۔ کوئی بندہ حاجی صاحب دسیا جے عمر میرج حال کروائیے کنے لاکھ خرچہ ہوندہ ہے اندازے نال؟ ہاں جی 8-10 لاکھ، 8-10 لاکھ روپیہ میرج حال دا خرچہ گیندے جایا جے، 8-10 لاکھ میرج حال دا خرچہ۔ برات لے کے جانی ہے، گڈیاں کوچاں اے سی کرانیاں نے، کوئی 2-2.5 لاکھ ہو دا بھی خرچہ، چلو کوئی لاکھ ہی کر لو، 1.5 لاکھ ہو دا بھی خرچہ۔ پھر اس تو بعد ہور مائیاں کرنیاں، لائٹنگ کرنی، سارا کچھ کرنا، لکھاں روپیے لا دیتے۔ تو جدو نکاح دا ٹائم آیا نا، مولوی صاحب آندے نے جی حق مہر کن ہے، لکھ لو 500 روپیہ، ڈب کے مر جا۔ میرج حال تے لکھاں، پیڑے کما تے لکھاں، آتش بازی تے لائٹنگ تے لکھاں، جیڑے کپڑے تو سوانے دلہے دے دلہنا دے لکھاں روپیے۔ تو جدو حق مہر دی واری ہوندی نا 500 روپیہ لکھ لو مولوی جی، چلو جی کو بچو بولیا چنگا لکھو جی 5000 لکھو جی، ایک پاسے 5000 ایک پاسے 50 لاکھ، وہ کو تیرا کوئی ہے کو مقابلہ ہے 5000 دا تے 50 لاکھ دا؟ جیڑا دین سی انہوں تو ٹگیاں دے پاوے چھڑیا، اور جیڑیاں رسمہ سن انہاں تے لکھاں تو خرچ کر چھڑے، تو کادا مسلمان ہے، کادا دیندار ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے اپنی بیویاں نو حق مہر دیتے نے، اس ویلے درہم تے دینار چل دے سن، درہم چاندی دا ہوندا سی، دینار سونے دا ہوندا سی۔ میرے پیغمبر علیہ السلام کنے کنے تولے سونا زیور، کنے کنے تولے سونا میرے پیغمبر اپنی بیویاں نو حق مہر دے اندر دیندے سن، 80 دینار، 80 دینار۔